إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما أو كما قال النبي صلى الله عليه وسلم رضا الله وفي رضا الوالدين وسخط الله وفي سخط الوالدين۔ واجب الاحترام بزرگوں ساتھیو، اللہ ملک العلام ذوالجلال والاکرام دا بے حد و حساب لا تعداد شکر ہے کہ جس رب کائنات نے آپ سارے انو کلمے والی دولت نال سرفراز فرمایا۔ صحیح بات ہے، اس دور اندر جس شخص نو کلمہ توحید اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت مطابق عمل کرن دی توفیق مل جائے، او بندہ مبارکباد دا مستحق ہے، کیونکہ پرفتن دور ہے۔ ہر بندہ، ہر مسلک، ہر فرقہ اپنے پاسے کھچ دے۔ صحیح کامل کامیاب سرخ روئی اس بندے دی ہے جس بندے دا ہر عمل اللہ دی رضا واسطے ہوئے اور پیغمبر دی سنت دے مطابق ہوئے۔ اللہ نے قرآن مقدس اندر جہاں مقام میں تواڈے سامنے تلاوت کیتا ہے، سب تو پہلے اپنی عبادت دا ذکر کیتا ہے، اس دے نال ہی والدین دے مقام دا ذکر کیتا ہے۔ اس تو معلوم ہے ہوندہ ہے کہ جس طرح اللہ دی عبادت فرض ہے، ایویں والدین دی فرما برداری بھی فرض ہے۔ انتہائی تھوڑا ٹائم ہے کہ میں کوشش کراں کہ چلو ان آیتاں دا ترجمہ بھی ہو جائے، دو چار حدیثاں بھی ہو جان۔ وقت بہت قلیل ہوندہ ہے جمعہ دا، میں بالاختصار بلا تفصیل انشاءاللہ میں شروع کرنا۔ اللہ فرماندہ ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ اعلان فرماندہ ہے، او کائنات دے لوگوں میں اللہ پاک نے عرشاں تے بیٹھ کے فیصلہ کر دیتا ہے، اللہ تعبدوا الا ایاہ، او میرے بندے ہو عبادت صرف میں کلے خدا دی کرنی ہے۔ اللہ جے کوئی سوال کرے تیری عبادت کیوں کرنی ہے، اللہ فرماندہ ہے تو اپنے عقل نال آپ سوچ لے، جیڑا رب بغیر لگبر پانی دے اتے زمیناں نو ٹکاون تے قادر ہے، 7 آسمان بغیر ستون تو کھڑے کرن تے قادر ہے، او جیڑا رب تیرے ماں دے پیٹ دے اندر سونیاں تصویراں بنا کے روزیاں دیوان دے قادر ہے، او جیڑا کائنات دا رب تینوں عزتاں دیوان دے قادر ہے۔ اے ویکھ لینا، اللہ فرماندا ہے جدے بھی دھیان مارے او دے میریاں قدرتاں تے میرے اللہ اکبر کمال۔ اللہ فرماندا ہے جیڑا کام کسے کول نہ ہوندا ہوئے او میں کلا رب کردا ہاں۔ اللہ فرماندا ہے جدوں سارا کچھ دیوان والا میں، زمیناں بناون والا میں، آسمان بناون والا میں، آسمان تو بارشاں نازل کر کے تواڈے واسطے اللہ اکبر اناج تے پھلاں دا انتظام کرن والا میں، پر میرا حق بندا ہے کہ تساں عبادت میری کرو، اور کسے دے سامنے جھکنا تواڈا حق نہیں بندا۔ کیوں؟ اللہ فرماندا ہے جدوں بھی توئے میرے کولوں منگیا ہے، مینوں کائنات دے رب ہون دی قسم ہے میں کدے نہیں آکھیا کہ تو 30 سال میرے گھر اندر نہیں وڑیا، ہن تو چلا جا میں تیری عبادت قبول نہیں
کردا، لہذا ہاتھ تھلے کر لے، میں تیری دعا قبول نہیں کردا۔ اللہ فرماندا ہے میرا بندہ جتنا بھی گناہگار ہوئے، خطا کار ہوئے، سیاہ کار ہوئے، اپنی اکھاں دے وچوں ندامت دے آنسو وہائے جا، میں اپنا اللہ اکبر، میں اپنی رحمت دے اللہ اکبر دریا وہا کے دے زندگی دے سارے گناہ معاف کر دینا۔ اللہ فرماندا ہے میرے کول منگ، عبادت میری، صدقہ خیرات کرنا ہے تے میرے نام دا، اللہ اکبر جے کوئی بھی نیکی دا کم کرنا ہے تے میرے نام دا، کسی اور دا دوسرے دا نام نہیں آنا چاہیے۔ تے پھر فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، او کائنات دے لوگو میری عبادت دے نال نال اپنے والدین نال حسن سلوک کرو، اچھا برتاؤ کرو، اللہ اکبر انہاں نال اللہ اکبر بڑے اخلاق نال پیش آؤ، انہاں دی خدمت کرو، انہاں دے سامنے نظراں اٹھا کے گل نہ کر، نظراں جھکا کے گل کر۔ اللہ فرماندا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ اور تو زمین تے رہے گی اپنے والدین دی خدمت کرے گا، اللہ دے حکم دی عدولی نہیں بلکہ اللہ دے حکم دی فرما برداری کر دے آیا، اپنے والدین نال اللہ پر اچھا سلوک کرے گا، کائنات دا رب عرشاں تے بیٹھ کے راضی ہوئے گا۔ ہن ویندے نہیں اولاداں نو اللہ پر، ساڈیاں وی تاں اولاداں نے کتنی مشکل نال پال لے آئے، اگر بچے نو بخار ہو جائے تاں ماں باپ دیاں نینداں اٹھ جاندیاں نے، اللہ اکبر ماں باپ بے قرار ہو جاندہ ہے، جے گھر پیسے نہ ہون تا گوانڈیاں کولوں منگ کے بھی دوائیاں لین ٹر جاندہ ہے۔ اللہ اکبر میں اپنی آنکھاں نال اس طرح دے بچے مریض ویکھے، ایک ماں اللہ اکبر ہسپتال دے دروازے تے بیٹھ کے روندیے پئی، آدھیے اے میرے سونے مالکا میرا ایک کوئی پتر ہے تے جڑا ہسپتال لے کے بیٹھیاں، اللہ سونیا میں اپنے گھر دے برتن تے بسترے تے سارا کچھ ویچ دیتا ہے میرے مالکا، اللہ میں گھر دا آتا ویچ دیتا ہے میرے مالکا، اللہ میرے کل جو کچھ ہے سی ویچ کے تے میں اپنے پتر وتے لا دیتا ہے، دوائیاں علاج کر دیاں، لیکن میرے پتر نو فرق نہیں ہو پیا۔ اللہ سونیا میں نمانی جی تیری بندی تیرے سامنے اللہ اکبر اپنا اے دامن پھیلا کے عرض کرنیا، اللہ سونیا میرا نہ مکان رہا تے نہ مکان اندر سامان رہا، اللہ سونیا میں عرض کرنیا میری زندگی میرے بیٹے نو دے دے، میرے بیٹے دی جگہ تے مینو بلا لے، میرے بیٹے نو لمبیاں عمراں عطا کر دے۔ اے نے ماں باپ پوری کائنات اندر چکر لا لے، پیار کرن والے بڑے مل جان گے، محبتاں کرن والے بڑے مل جان گے، دعوے کرن والے بڑے مل جان گے، لیکن اس طرح دا کوئی جملہ بول کے بھی کھائے تو صحیح جڑا کہ آئے خائے میری عمر تینوں لگ جائے، اللہ مینو تیری جگہ تے بلا لے، حالانکہ اس طرح ہوندہ نہیں۔ ایک ماں دی محبت تے ماں دے پیار دا اندازہ لانا، اللہ اکبر ماں دی اللہ سونیا اس میرے پتر نو شفاواں عطا کر دے دی جگہ تے مینوں بلا لے۔ اللہ نے تائیں دا قرآن اندر مقام بیان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أو كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔
او ماں باپ نال بڑیاں محبتاں تے پیار کریا کر میں تا اس طرح نال سمجھاواں تے بات شاید سمجھ آ جائے دنیا دی کسے منڈی اندر چلا جا جیڑی تیری چیز دل کرے ہاتھ اندر پیسے ہون تے تو لے سکنا ہے تے تیرے ہاتھ اندر کروڑا روپے ہون کسے منڈی تے جا تینو باپ والی دولت نہیں ملے گی تینو ماں والا پیار نہیں ملے گا اللہ اکبر ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماں باجوں اپنی بگانی بستی لگ جائے ماں جی توں ایسا کوئی بازار نہیں ود ماں دے پیار نہ لو کسے دا پیار نہیں ود ماں دے پیار نہ لو کسے دا پیار نہیں اللہ اکبر اللہ دیکھی دے نا مختلف مقامات تے پروگرام ہوندن بیان ہوندن اللہ دی قسم ہے جدو گھر اندر آئیے تے سارے ستے ہوندے نے بیوی بھی ستی ہوندی ہے اللہ اکبر بچے بھی ستے ہوندے نے تے ماں جاگ دی پئی ہوندی ہے ماں دی اللہ سونیاں میرے پتر دی خیر ہوئے اللہ میرا پتر آئے گا میں تاں سوانگی اللہ اکبر دروازے وال نظر آؤں دیاں نے رات 1 بجے دروازے تے آئیے تے ماں انتظار پئی کر دی ہوندی ہے نیندراں قربان کرن والی ماں اللہ اکبر اپنے دکھاں نو پیچھے رکھ کے اپنے پتراں دے تے بیٹیاں دے دکھاں نو سنن والی ماں دل اندر جگہ دین والی ماں اللہ اکبر تے جدوں ماں کے پتر مینوں دوائی لائے دے تے پتر آکھے اماں کسے اور پتر دے دروازے تے ہی چلی جایا کر تو میرے دروازے تے آندی رہنی ہے اللہ دی قسم ماں باپ دے کلیجے پھٹ جاندے نے جدوں اس طرح دیاں اولاداں گلاں کردیاں نے تے ماں تے آدی ہے باپ تے آدا ہے اللہ سونیا میں کیڑی مشقت نہیں کیتی انہاں دی خاطر دن رات محنتاں کیتیاں دن نو تگاریاں سر تے رکھ کے انہاں دے لباس دا انہاں دی پڑھائی دا انہاں دے کھان پان پین دا انتظام کیتا اللہ سونیا ہن مینوں اس طرح دیاں گلاں کردے نے آؤ حدیث سناواں تے ایمان تازہ ہوئے ایک صحابی رسول میرے پاک پیغمبر جناب محمد سب کو صلی اللہ علیہ وسلم کو لوائے کہنے لگا اللہ دے پاک رسول جی میرا اب میں اپنے ماں باپ تو وکھرا تے میرا گھر بھی الگ ہے میرا بابا آندا ہے بغیر پوچھے دسے دے میرے پیسے چا لیندا ہے تے استعمال کر لیندا ہے کدے انہیں پوچھیا کوئی نہیں ہے توجہ کرنا ایمان والے ایمان تازہ ہوئے گا اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس باپ نو بلوایا اللہ اکبر جدو باپ سامنے آیا تے پیغمبر انقلاب جناب محمد صلی اللہ علیہ وسلم کے فرمان لگے او دس بابیا اے تیرا بیٹا تیریاں شکایتاں پیا لگاندا ہے کہ تو دے پیسے بغیر پوچھے دے چا لینا ہے اللہ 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 تے باپ دے سامنے جو اللہ دے رسول نے جملے دہرائے نا باپ دی اکھاں چوں آنسو آ گئے فرمایا اللہ دے پاک رسول جی ذرا میری درخواست بھی سنیا جے جی سناؤ اپنا موقع پیش کرو اللہ دے پاک رسول جی جدوں تو پیدا ہوئے چھوٹا جے اسی ساڈے تے غربت بڑی سی اللہ سونیا مینوں کندیاں تے لے کے جاندا اینوں بازار اندر جڑی چیز تے ہاتھ رکھدا مینوں چاہے قرضہ بھی چکنا پیندا میریاں ساریاں ڈیمانڈاں پوریاں کردا اللہ دے پاک رسول جی ایدی صحت دا خیال رکھیا اللہ دے پاک رسول جی کیڑی دی خدمت اندر میں کمی رکھی ہے اے کھاندا کھاندا جوان ہو گئے تے میں کماندا بوڑھا ہو گیا اللہ سونیا ہن میں کی اللہ دے پاک رسول جی مینوں دسو میں ہن کیڑے دروازے تے جا کے کدے اگے ہاتھ پھیلاواں کہ میری ضرورت پوری کرو اولاد ہی تو ہوندی ہے ماں باپ دا سہارا بنن والی اولاد ہی تو ہوندی ہے ماں باپ دی خدمت کرن والی اے میرے پیغمبر دے سامنے صحابی رسول او بابا گلاں دہرائی جا رہے تے میرے پیغمبر دیاں اکھاں چوں موتی جاری ہو گئے نے اللہ اکبر اکھاں چوں آنسو آ رہے نے اللہ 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 جدوں بابے نے گل مکمل کیتی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حکم جاری فرمایا انت و مالو کا لی ابی کا او شکایت لے کے آن والے او سن لے تو بھی اپنے باپ دائیں تے تیری کمائی بھی تیرے باپ دیئے لہذا تیرے باپ نو تیری کمائی تیرے کلو پچھن دی ضرورت نہیں بغیر پچھے دلے جا سکدا ہے استعمال کر سکدا ہے تیرے باپ نو نہیں ضرورت کہ تیرے کل اجازتہ لیندا پھرے کہ میں
مینوں انے پیسے چاہیے نے. یہ ہے باپ دا مقام. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا. ماں باپ دے فرما بردار بن جاؤ. جنہ دے ماں باپ ٹر گئے نے دعا کرو اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغ بنائے. تے جنہ دے ماں باپ زندہ نے وہ بڑے خوش نصیب جے. انہاں دی قدر کر لو. اللہ کو انہاں دا احترام کر لو. انہاں دی خدمت کر لو. جے زمین تے ماں باپ راضی ہو جان گے کائنات دا رب عرشاں تے راضی ہو جائے گا. فرمایا رضا اللہ و فی رضا الوالدین. یہ اللہ نو راضی رکھنا چاہتے ہو زمین تے اپنے والدین نو راضی کر لو. اللہ عرشاں تے بیٹھ کے راضی ہو جائے گا. یہ اگر تساں زمین تے اپنے والدین نو ناراض کر لیا انہاں دے دلاں نو دکھا لیا تسی جتنیاں عبادتاں مرضی کر لو تہاڈی کوئی عبادت اللہ قبول نہیں کرے گا. اللہ اللہ اللہ. اس تو معلوم ہوتا ہے والدین دا اللہ نے بڑا مقام بڑھایا ہے, بڑی شان تے عظمت بڑھائی ہے. آ سنو توجہ نال سنو. اللہ اکبر. ایک میں اسے دور دا واقعہ تواڈے سامنے پیش کراں. اللہ اکبر. اور ایمان تازہ ہوئے. مولانا ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ 7 سال عمر ہے تے چھت تے کھیل دے پہلے. میں دسنا چاہنا ماں دیاں دعاواں دے اندر اللہ نے کتنا اثر رکھیا ہے. اللہ اکبر. ماہ رمضان دے پہلے دن شام نو عشاء تو بعد تراویاں پڑھانیاں نے. چک اندر اعلان ہویا. مولوی صاحب نے اعلان کیتا کہ اج فلاں قاری صاحب اپنی مسجد اندر تراویاں پڑھان گے. تے ماں نے انج اپنی نظراں نو اللہ لگ آسمان وال اٹھایا. فرمایا اللہ سونیا او کیڑا وقت آئے گا جدوں میرا ابراہیم بھی مصلی سنائے گا جڑا او قرآن پڑھ کے سنائے گا. اللہ اکبر. ابراہیم بچہ ذہین ہے. او دے کنا تے آواز پئی تے جلدی نال تھلے اتریا. کہندا اماں کیڑی گل کیتی ہے؟ اماں فرماندیاں نے میں آکھیا پترا کہ اللہ سنیا میرے پتر نوں حافظ قرآن بنا تے او بھی قرآن سنان والا ہوئے. اللہ بچہ ویکھو کتنا اچھا ہے. اللہ پر اچھیاں ماواں دے پتہ نہیں جو اللہ اچھیاں اولاداں پیدا کردا ہے. میں دسنا چاہنا وا او ابراہیم فرماندے نے اماں تو دعا کر تے میں ہنے مدرسے اندر چلا جانا وا. اللہ اللہ اللہ. ماں نے دعا کیتی اچھا جا پتر اللہ تینوں کامیابی عطا کرے. ابراہیم سیال کوٹی نے تاریخ قائم کر دیتی. اللہ دی قسم ہے. اللہ پر پہلا روزہ گزریا تے پہلا سپارہ حفظ کر لیا. اے نے ماں دیاں دعاواں. دوسرا دن گزریا دوسرے دن دوسرا سپارہ حفظ. 30 رمضان دے 30 روزے مکمل ہوئے تے ابراہیم سیال کوٹی دے 30 سپارے مکمل ہو گئے. اللہ اکبر. اللہ ایک دن نر سپارہ حفظ کر دے شام نو کھڑو کے تراویحیں سنا دیں دے. اے ہے ماں دی دعا. مصلی ڈا کے ماں دعا کر دی. اللہ سونیا میرے پتر دا شرع صدر کر دے. اللہ دا دماغ کھول دے. اللہ سونیا دا حافظ اندر برکتاں کر دے. سبحان اللہ سبحان اللہ. ماں دیاں دعاواں نے اثر وکھایا. جڑا بچہ 2 سال اندر قرآن حفظ کر دے ابراہیم سیال کوٹی نے 1 مہینے اندر قرآن حفظ کر لیا تے اس انداز نال حفظ کیتا بغیر غلطی تو سارا قرآن ہی سنا دیتا ہے. اے ماں دیاں دعاواں اے ماں دیاں برکتاں. اللہ اللہ اللہ. توجہ کر دے جانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ سارے بولو صلی اللہ علیہ وسلم. اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے تساں دنیا چاہ ایک بڑی ضروری بات جدو بھی کوئی نواں خطیب آئے نا ہر بندے دی خواہش ہوندی ہے کہ یار مولوی صاحب کو دعا کرائیے مولوی صاحب کو دعا کرائیے تے بندے دعا واسطے آکھ دیں. کدے اے نہیں غور کیتا کہ ساڈے گھر اندر دعاواں دا مرکز موجود ہے. سبحان اللہ. جنہیں بے لوس دعا کرنی ہے ہو سکتا ہے مولوی دعا کرے وہ دل وچ کوئی لالچ ہوئے تو کوئی تما ہوئے کوئی غرض ہوئے. ہو سکتا ہے تہاڈی جیڑی ضرورت ہے وہ سوچ وچ بھی نہ ہوئے. تے ماں جے دے سامنے 24 گھنٹے بچہ رہ رہا ہوندا ہے. بچہ او بیٹا بھاویں 80 سال دا ہی ہو جائے ماں واسطے اوویں بچہ ہی ہوندا ہے. ماں واسطے اوویں بچہ ہی ہوندا ہے. تے ماں جڑی دعا کردی ہے اللہ بغیر رکاوٹاں تو قبول کردا ہے. اللہ اکبر. 70 ولی ایک پاسے بہ کے دعا کرے تے کلی ماں اور باپ ایک پاسے بہ کے اس بچے واسطے دعا کرے. 70 ولیاں تو پہلے مڈڑے ماں باپ دی دعا اللہ پہلے قبول فرما لیندا ہے.
اساں بغیر دعاواں دا آدھے ودے ہونے کدے اپنی دعا جڑی گھر دے اندر ماں باپ موجود ہے انہاں دے پیر دبا کے تو نہ بھی آکھیں تا اتنیاں دعاواں ماں باپ دے دین اللہ دی قسم ہے اللہ پاک دنیا بھی روشن کر دیندا ہے قیامت بھی روشن کر دیندا ہے۔ اس واسطے کام کرو دنیا دا جنہ دے والدین زندن شام نو جا کے چلو انہاں دے واسطے کوئی فروٹ لے گیا انہاں دے کول گھنٹہ ایک بہ لیا انہاں دی اللہ اکبر دن دی ساری گزرے ہوا پورا دن پوچھ لیا ماں کیویں تیرا دن گزرے ہے طبیعت ٹھیک رہی ہے تیرا مزاج ٹھیک رہا ہے کوئی طبیعت خراب تو نہیں ہوئی دوائی دی ضرورت ہے لیا دیواں اماں کوئی شاید دی ضرورت ہوئے میں حاضر ہاں اتنا آکھن نال ماں باپ دا دل باغ باغ ہو جاندا ہے دعاواں دیندے دیندے نہیں تھکدے دعاواں دیندے دیندے نہیں تھکدے پترا تو میرے کول پوچھ لیا اے بھی بڑی گل ہے سبحان اللہ تے بڑیاں دعاواں دیندے نے تے جنوں ماں باپ دیاں دعاواں ہون اللہ انہوں کدے نہ دنیا تے بے عزت ہون دیندا ہے نہ قیامت والے دن بے عزت ہون دے گا۔ دعا کرو اللہ پاک قرآن و سنت کے مطابق اللہ اپنی خالص عبادت کرن دی توفیق عطا فرمائے اور پیغمبر دی سنت کے مطابق ہر وہ عمل کرن دی توفیق دے جے دے نال بندہ جنت دے قریب ہوندا ہے ہر اس برائی تو محفوظ فرمائے جس تے میرا خدا بھی ناراض ہوندا ہے میرا مصطفیٰ بھی ناراض ہوندا ہے۔ دعا کرو اللہ والدین دو اللہ کا جنہ دے والدین زندہ نے اللہ انہاں دی اولاد نو انہاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے جڑے فوت ہو گئے اللہ انہوں نے کروٹ کروٹ جنت الفردوس دے اعلیٰ مقام نصیب فرمائے اللہ اپنا سارے انو آخرت دی تیاری دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔